وزیر اعلی سے بنیر پر آگے دلت پا تقریر کی ہوئی زما خلستا بشانت سپک ندا زا عالمیم زما تربیت شوے دے تا چکم الفاظ استعمال کری دی آغا الفاظ زما پا خلبان دے نرازی و تا زما خلاف دلت تقریر اوکو نو خیر دے اے دجنی دی علماء قلندرانو اے دجنی دی علماء اسلام فقیرانو درویشانو رنو خلق و تطبق دا چرا روان وقت کے مرتاکرا دا سپینو دا تورو پگلو سر دا انشاءاللہ دا لخکر را روانی دی او دا بچک بیس کلومیتر کی نا دا با انشاءاللہ پا تخت پشاور بانی راج کی کخیری دا دی گورنر سے اپوائنٹمنٹ دا رمبنی پولیوا دا آغاز و پدی صبح کی دا روان وقت دا حکومت دا تشکیل سازی دا پارا